الحمد لله الحمد لله وحده وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال الله تبارك وتعالى في مقام آخر: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے. گفتار میرے محبوب کی قرآن کی تفسیر ہے. رخ مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہوگی یہ دنیا کیسا ہوگا وہ مصور جس کی یہ تصویر ہے. یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. سارے ذات اکتفا محبت دنال ذوق اور شوق دنال نماز والا درود شریف پڑھ لو.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے انتہائی قابل صد احترام معزز علماء کرام اور انتہائی محترم بزرگوں، دوستوں، نوجوان بھائیوں، عزیز بچوں، اللہ تبارک و تعالی مالک کائنات، خالق ارض و سماء عظیم احسان ہے جس رب ذوالجلال نے آج پھر ایک مرتبہ تاری اس مسجد کے اندر دین دی نسبت نال حاضری دا موقع عطا فرمایا. برادر محترم مولانا محمد عقیل فاروق صاحب، ڈاکٹر مزمل صاحب اور دیگر انہاں دے ساتھیاں دی محبت اور اللہ دی توفیق دے نال میں بھی حسب وعدہ حضرت مولانا عبدالعزیز صاحب رحمت اللہ تعالی علیہ دے اس گلشن دے اندر حاضر ہویا. تساں نیک لوگ بھی تھکے ہارے اپنا آرام چھوڑ کے اللہ دے دین دی محبت واسطے آئے ہو. دعا ہے رب کائنات تہاڈا میرا سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور آج دی اس مبارک محفل نو اللہ تعالی میرے واسطے ذریعہ نجات بنائے. میرے قابل احترام بزرگوں اور دوستوں، الحمدللہ اسی اہل سنت والجماعت اور اہل سنت والجماعت نسبت دے قائل نے. اہل سنت والجماعت نسبت دے قائل نے. چنگی نسبت نال، چنگا کم کرن نال اللہ دی طرفوں چنگا اجر ملدا ہے اور بری نسبت نال نتیجہ بھی برا ملدا ہے. الحمدللہ سادہ عقیدہ، ایمان اور نظریہ کہ جس محفل دے اندر ذکر خدا ہوئے، جس محفل دے اندر ذکر مصطفیٰ ہوئے، اس محفل دی نسبت چنگی ہے کہ نہیں بنی؟ الحمدللہ جس محفل دی نسبت خدا نال ہوئے، جس محفل دی نسبت سنے مصطفیٰ نال ہوئے، اس تو چنگی محفل کوئی ہو سکتی نہیں ہے. تو سب کچھ نصیب لوگ ہو جنہوں اللہ نے چھوڑ کے اپنی رحمت والی محفل دے اندر بٹھایا. دعا ہے رب کائنات اسا ساریاں دیاں خالی جھولیاں نو اپنی رحمت دے نال بھر دے. میرے قابل احترام بزرگوں اور دوستوں، ربیع الاول دا مہینہ ہے. کیڑا مہینہ بھئی؟ ربیع الاول دا. ماشاءاللہ تساں حضرات دے ذوق تو اج میں بڑی خوشی ہوندی پئی ہے کہ تساں سنن دے موڈ دے اندر ہو اور مجمع سنن دے موڈ دے اندر ہوئے تو سنان والا بندہ بڑے اچھے طریقے نال اپنی گل سمجھا سکدا. اللہ تانوں جزائے خیر عطا فرمائے. میرے قابل احترام بزرگوں اور دوستوں، ربیع الاول دا مہینہ ہے اور تسی سارے جانتے ہو کہ ربیع الاول دے مہینے دی نسبت سونے نبی نال ہے. ربیع الاول دے مہینے دی نسبت کہندے نال ہے سونے نبی نال ہے. سادہ اے نظریہ ہے سونا نبی آپ بھی شان والا اور سونے نبی دی نسبت بھی شان والی. اس ربیع الاول دے مہینے دے اندر پیارے پیغمبر دنیا دے اندر تشریف لے کے آئے. پیغمبر دی ولادت با سعادت ہوئی. میرے پاک پیغمبر
اس ربیع الاول دے مہینے دے اندر پیدا ہوئے، اللہ نے اس مہینے کو نام عطا فرمایا ربیع الاول۔ کیا نام ملیا بھائی؟ ربیع الاول۔ ربیع دا معنی ہے بہار، اول دا معنی پہلی بہار۔ اس مہینے نے گویا بول کے دسیا دنیا دے اندر رہنے والے انسانوں، میرے اندر اللہ نے ایک ایسی بہار بھیجی ہے، اس جیسی بہار نہ اس کو پہلے کوئی آئیے نہ قیامت تک اور جئی بہار آ سکتی ہے۔ اور اس بہار کا نام نامی اسم گرامی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ درود شریف ہی نہیں پڑھو اس نظریے نال کہ سارا درود شریف مدینے جا رہا ہے۔ سارا درود شریف کتھے جا رہا ہے بھائی؟ مدینے جا رہا، حضور دے روزے تے پہنچایا جا رہا۔ جڑے اس نظریے نال پڑھن گے، میرا عقیدہ ہے، میرا نظریہ ہے، فرشتے لے کے جان گے اور سونے نبی دے روزے تے پہنچان گے۔ محبت نال کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ میرے قابل احترام بزرگوں اور دوستوں، اس ربیع الاول دے مہینے دے اندر حضور آئے، سادہ نظریہ پیارے نبی دا آنا بڑا مبارک، پیارے نبی دا آنا بڑا مبارک۔ کیوں؟ اس واسطے کہ حضور علیہ السلام دے آن تو پہلے معاشرے دی جڑی حالت آئی، ہر پاسے جہالت دے اندھیرے، کفر دیاں تاریکیاں، انسانوں انسانیت دا پتہ کوئی نہیں، بندیاں دے اندر بندے دی بو کوئی نہیں، انسان ہان لیکن عملوں درندے نظر آدیاں۔ اس معاشرے دے اندر اللہ نے اپنے محبوب نو بھیجیا اور اس امت دے اندر اللہ نے اپنا احسان فرمایا۔ میرے آقا امام الانبیاء سید القونین تاجدار مدینہ جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت اس دنیا دے اندر تشریف لے کے آ رہے نے، جہالت دیاں تاریکیاں چھائیاں ہویاں نے، کفر دے اندھیرے معاشرے نو اپنے گھیرے دے اندر لے کے بیٹھے نے، ہر طرف بت پرستیاں میں، انسانہ دے اندر انسانیت نام دی شے نظر کوئی نہیں آندی۔ اس معاشرے دے اندر رب کائنات نے اپنے محبوب نو اجالا بنا کے بھیجیا، اپنے محبوب نو انہاں اندھیریاں دے اندر صبح دا سویرا بنا کے بھیجیا، انہاں تاریکیاں دے اندر اللہ نے اپنے محبوب نو روشنیاں بنا کے بھیجیا۔ اور پھر رب کائنات نے فرمایا دنیا والے ہو، اے میرا احسان ہے کہ میں اپنا محبوب تو عطا کر رہا ہوں۔ اس میرے محبوب دے آن نال زمانے دا نظام بدل جائے گا۔ جڑے لوگ جہالت دیاں تاریکیاں دے اندر ڈوبے ہوئے نے، اس زمانے دے امام بن جان گے۔ جنہاں نو اٹھ چراون دا طریقہ نہیں آندا، انہاں نو میں زمانے دا مقتدا تے پیشوا بنا دیواں گا۔ میرے قابل احترام بزرگوں اور دوستوں، میرے آقا امام الانبیاء سید القونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آ گئے۔ رب کائنات نے فرمایا سونیا میں تینوں دنیا دے اندر بھیجیا ہے اور نال میں اعلان کردا ہاں انا آتینا کل کوثر، سویا میں تینوں خیر کثیر عطا فرمائیے، ہر اعتبار دے نال میرے محبوبہ میں تینوں نواز دیتا ہے، ہر اعتبار دے نال میں تینوں اعلیٰ بنا دیتا ہے۔ صورت اہجی دیتی ہے سویا تیری جئی صورت کے ہوئے نہیں دیواں گا، سیرت اہجی دیتی ہے سویا تیری جئی سیرت کے ہوئے بھی نہیں ہوئے گی، کردار
کردار تے اخلاق تے اعمال تے ایسا عطا کیتا ہے تیرا ثانی میں کائنات کے اندر اور کوئی نہیں بناواں گا تیری سیرت تیری صورت زمانے میں نرالی ہے تیری صورت تیری سیرت زمانے میں نرالی ہے تیری ہر ادا پیاری دلیل بے مثالی ہے میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آ گئے نے یتیمی دی حالت دے اندر حضرت آمنہ دے گھر دے اندر غربت حضور دے سر پہ یتیمی ہے اس حال دے اندر اللہ دے محبوب تشریف لے کے آ گئے نے لیکن رب کائنات نے فرمایا سونیا تو کوئی عام نہیں ہے تینوں میں اپنا محبوب بنایا ہے تو میرا لاڈلا ہے تیرے سر تے میں نبو پر دفتار سجاواں گا اور تینوں ایسی عظمت عطا کراں گا تیرے تو پہلے جتنے بھی عظمت والے آئے نے تیرے تو پہلے جتنے بھی شان والے آئے نے تیرے تو پہلے جتنے بھی مقام تے مرتبے والے آئے نے سونیا ایک وقت آئے گا انہاں سارے شان والے انو میں تیرے پیچھے کھڑا کر کے تینوں انہاں سارے شان والے انہی امام بنا دیواں گا اور پھر رب کائنات نے دنیا نو لکھایا دنیا والے ہو آؤ نا آج ویکھو میرا محبوب آمنہ دا لالے صاحب حسن و جمالے عبداللہ دا چنے دکھیاں دا سجنے آؤ ذرا دیکھو نا میں اپنے محبوب نو بلا رہا ہوں جبریل امین لے کے آئے نے جبریل امین حضور دے در تے آئے نے سونیا چلنا رب کائنات بلا رہے نے جبریل کتھے جانا ہے تے جبریل عرض کرتا ہے طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا طٰہٰ دی شان والیا عرشاں تے جان والیا اے سونے ذرا تیاری کر ارے رب کائنات اپنے عرشاں نو سجانا چاہتے نے اللہ اپنے عرشاں تے تانوں بلانا چاہتے نے جناب والا میرے آقا نے تیاری فرمائی ہے حضور تشریف لے کے جا رہے نے مسجد اقصی دے اندر اللہ نے سارے نبیوں کو بلا لیا اے میرے نبیوں آج ذرا آ جاؤ نا استقبال کرن واسطے آج میرا محبوب آ رہا ہے آج ساری کائنات سردار آ رہا ہے آج او میرا محبوب آ رہا ہے جدے تذکرے میں عالم ارواح دے اندر تواڈے سامنے کیتے سن سارے نبی آ گئے نے میرے قابل احترام بزرگوں تے دوستو اہل سنت والجماعت دا عقیدہ ہے میرا نبی بڑیاں شاناں والا ہے سادہ نبی بڑیاں شانہ والا ہے آج بھی لوگ آتے ہیں حلوے دی پلیٹ بنا لیں دیکھ دے اندر چاول پکا لے اور جناب والا کرسی رکھ کے بہ گئے نے دم بدم پڑھو درود حضور بھی ہے یہاں موجود آدھے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر بھی ہو جائے چراغاں یا رسول اللہ عالم لوگ اپنا اپنا نظریہ میں تنقید نہیں سمجھانا چاہنا ہوں میرے قابل احترام دوستو ایک سادہ دوست آتا ہے حضور میرے گھر آن گے لیکن میرا عقیدہ میرے بزرگاں دا عقیدہ اے بھولیا ہمیشہ چھوٹے جل کے بڑیاں دے در تے جاندے نے وڈیاں نو اپنے در تے بلاندے نہیں نے جو ہوتا ہے عاشق
وہ جاتا ہے در پر جو ہوتا ہے عاشق وہ جاتا ہے در پر نبی کو وہ در در بلاتا نہیں ہے میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دوستا آپ نے بلاوے تو خدا بلاوے آج رب کائنات بلا رہے نے تے کیویں بلا رہے نے آپ دے استقبال دے اندر اللہ نے 1.25 لاکھ نبیوں کو جمع فرمایا حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک سارے نبی آج مسجد اقصی دے اندر آئے نے بیت المقدس دے اندر آئے نے اللہ سانو بلان دی وجہ کی ہے رب کائنات نے فرمایا آج میں اپنا محبوب بلا رہا ہوں آج میرا سونا آ رہا ہے تے توانو بلایا ہے اس سونے دے استقبال واسطے اس سونے دے سامنے ذرا کھڑے ہو جاؤ نا میں آج تعارف بھی کرا دے ماں تے میرے محبوب دا شان بھی اچھا ہو جائے قابل احترام دوستو سارے نبی کھڑے نے حضور آ گئے جبریل نے تعارف کرایا نبیوں دے نال تعارف ہو گیا آزان ہوئی ہے اقامت ہوئی ہے اور رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل اور میرے سونے دی انگلی پکڑ مصلی تے کھڑا کرنا دنیا والے انہوں پیغام دے دے پر دنیا والے ہو بڑیاں بڑیاں شانہ والے آئے نے بڑے بڑے حسن و جمال والے آئے نے بڑے بڑے مقام تے رتبیاں والے آئے نے پر جس ویلے میرا مصطفیٰ آیا ہے ساری کائنات پہ چھا گیا ہے میرا محبوب آ کے سارے آتے چھا گیا ہے ایسی عظمت عطا فرمائیاں ایسے مقام تے مرتبے عطا فرمائے میرے قابل احترام بزرگوں اور دوستوں عرض کر رہا سا ایسیاں شانہ دے کے ایسے مقام تے مرتبے دے کے رب کائنات نے اپنے محبوب کو بھیج دیتا حضور آ گئے اور ایسے معاشرے دے اندر جس معاشرے دے حال جہالت دی وجہ تو اگر ایک بندہ اپنے گھوڑے کو پانی پلان لگائے دوسرے نے اپنے گھوڑے کو کراس کروا کے اگر اپنے گھوڑے کو پانی پلا لیا قتل و غارت گری شروع ہو گئی ہے آپس کے اندر دشمنیاں شروع ہو گئی نے ایک دوسرے کو مارنا شروع کر دیتا ہے نسل در نسل دشمنیاں چلتی جا رہی نے اللہ دی قسم میرے محبوب نے آ کے اس معاشرے کی تربیت فرمائی ہے اور انہاں لوگاں نے جنہاں نے میرے نبی دی گل منی ہے میرے مصطفیٰ دے آنکھیں لگے نے پیغمبر دے تابعدار بنے نے اللہ نے انہاں نوں این نوازے آئے جڑے جان دے دشمن سن ایک دوجے دی جان دے محافظ بن گئے نے میرے قابل احترام دوستو آج بھی ضرورت اسے گل دی تسی تے میں پوری دنیا دے مسلمان اپنے نبی دے نال بڑی محبت کر دے نے حضور دا نام نامی اس میں گرامی آوے سینے دے اندر ٹھنڈ پیندی ہے حضور دا نام نامی اس میں گرامی آوے دل خوش ہو جاندہ ہے لیکن دوستان کدی سوچی آئی جس نبی دے نام دے خوشیاں منا دیا جس نبی دا نام سن کے دل ٹھنڈے ہو جاندے نے جس مقصد واسطے نبی آیا ہے اسی کدی اس نبی دا مشن بھی سوچی آئے اس نبی دیاں او گلاں بھی سوچیاں نے کہ اس نبی نے سب کڑے کام سکھائے نے میرے قابل احترام بزرگاں تے دوستا آج تیرا تے میرا کی حال ہے جناب والا ہر بندہ شیر نہیں سوا شیر بنن دی کوشش کر دے ہر بندہ آدھا ہے میرے تو وڈا کون ہے میرا مقابلہ کرن والا دو بھائی آپس دے اندر ایک دوسرے کو برداشت کرن واسطے تیار نہیں دو محلے دار آپس دے اندر
ایک دوسرے کو برداشت کرنے واسطے تیار نہیں. دو پڑوسی آپس دے اندر ایک دوسرے کو برداشت کرنے واسطے تیار نہیں نے. کلمہ بھی نبی دا پڑھ دے نے, اپنے آپ کو امتی بھی سنے مصطفیٰ دا کہلوانے نے. لیکن دوستا حال کیے اس نبی دے دروازے تے چلیے, اس سونے نبی کو پوچھئے, سونیا اسی کلمہ تا تیرا پڑھ دیا, محبوبہ نا تے تیرا لینے, پر سونیا سا زندگی کی میں گزاریے. تے سونا نبی دسے گا, او میرا کلمہ پڑھن والے او میرا نا لین والے میرے نا تے عشق دے دعوے کرن والے میں تینوں دسا, میں جس معاشرے دے اندر زندگی گزاری ہے, تو اپنے بھائی دی گل برداشت نہیں کرتا, تو اپنے گوانڈی دی گل برداشت نہیں کرتا, تو اپنے رشتہ دار دی گل برداشت نہیں کرتا. تے میں انہاں لوکاں دیاں گلاں برداشت کیتیاں نے جڑے میرے چہرے تے جناب والا تھوک دیندے سن, میرے چہرے تے پتھر مار دے ہوندے سن, میریاں راہاں دے اندر کنڈے بچھا دے ہوندے سن. آتے وہ اللہ دا نبی دسے گا, او نبی دا کلمہ پڑھن والے کلمہ نبی دا پڑھ کے بھائی کو اپنا دشمن بنائی بیٹھا ہے, کلمہ نبی دا پڑھ کے محلے دار دے نال دشمنیاں پالی بیٹھا ہے, کلمہ نبی دا پڑھ کے اپنے علاقے والے انو اپنا دشمن بنائی بیٹھا ہے. سونا نبی تینوں دسے گا, میں گیا ہاں طائف دیاں وادیاں دے اندر, تے طائف دیاں وادیاں دے اندر میں انہاں نو اللہ دا پیغام سنایا ہے, میں انہاں نو ہکو درس دیتا ہے. وہ طائف والے ہو آؤ اللہ نو اپنا معبود من لو. کہنے نے محمد ایک گل کتھوں لے کے آیا ہے, میں دسیا میرے رب دا پیغام ہے, میں اللہ دا پیغام لے کے آیا ہاں. انہاں نے پتھر مارنے شروع کر دیتے نے, اور اتنے پتھر مارے نے, سونے نبی دا چہرہ لو لوہان ہے, سونے نبی دا جسم لو لوہان ہے, سونے نبی دا وجود لو دے نال تر بتر ہے. آپ دیاں جتیاں مبارکہ لو دے نال بھر گئیاں نے. فرشتے تڑپ کے کہنے لگے, سونیا اگر اجازت دے انہاں پہاڑاں نو آپس دے اندر ملا دئیے, انہاں ظالماں نو چکی دے دانے دی طرح پیس دئیے. لیکن سونا نبی کیا دے, پتھر مارن والے امیرا جے تو ول محمد آوے, پتھر مارن والے امیرا جے تو ول محمد آوے, تے میں سینے لامت تے تو کدے نہ دوزخ جاوے. ایسیاں شانہ والا, ایسیاں عظمت والا, ایسے مقام تے مرتبے والا جڑا اپنے دشمناں نو بھی سینے دے نال لا رہا ہے. فرشتے طرف کے کہندے نے جبریل امین آ گئے, سارے نوریاں دا سردار آ گیا ہے. آ کے کہندا ہے, سونیا اگر اجازت دے میں ہاں محبوبہ میں او فرشتہ ہاں جنہوں اللہ نے اتنی طاقتاں دتیاں نے, میں اس پوری بستی نو اپنی پردی نوک تے اٹھاواں, آسمانہ تے لے جا کے الٹا کر دیواں, انہاں نو تیس تے نیس کر دیواں. میرے آقا نے فرمایا, نہیں نہیں جبریل, میں کدی بھی انہاں واسطے بد دعا نہیں کراں گا, کدی بھی بدلہ نہیں لواں گا, میں محمد انہاں نو معاف کر داواں. تے قربان جاواں دوستا, جبریل امین نو بھی واپس کر دیتا, سارے فرشتیاں نو واپس کر دیتا. میرے آقا کہتے ہیں جبریل انہاں نو میرا پتہ کوئی نہیں, اے مینوں جان دے کوئی نہیں, اگر مینوں جان دے ہونا تے اے کم نہ کرانا. میرے قابل احترام بزرگاں تے دوستا, میرے آقا نے انہاں دے بارے تے فرمایا اے مینوں جان دے نہیں, اس واسطے مینوں من دے نہیں. اج تو تے میں تے نبی نو جان دے بھی ہاں, تو تے میں نبی نو من دے بھی ہاں کہ نہیں من دے نا. سارے نبی اللہ دے محبوب نے, اللہ نے بڑیاں شاناں عطا فرمائیاں, بڑیاں عظمت عطا فرمائیاں, سارے مندیاں.
حضور نال محبت ہے، لیکن میرے قابل احترام دوستو صرف گلاں نال تے کام بنتا نہیں۔ سونے نبی دی تعلیمات کی نے، سونا نبی آیا کیوں ہے، ایو گل سمجھانا چاہنا۔ دوستان میرے آقا نے آکے بگڑے ہوئے معاشرے نو سنوارے آئے، بگڑے ہوئے لوگاں نو بندہ بنایا ہے۔ میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم اللہ دے سامنے رو کے التجا کر دینے، الہی جہالت ہی نے رکھا ہے صداقت کے خلاف ان کو، الہی جہالت ہی نے رکھا ہے صداقت کے خلاف ان کو، الہی بے خبر انجان ہے کر دے معاف ان کو۔ اللہ بے خبر نے، انجان نے، اللہ انہوں معاف کر دے۔ میرے قابل احترام بزرگوں اور دوستوں، آج تسی تے میں اس نبی نو جاننے بھی ہاں، اس نبی دا شان بھی من دیا، اس نبی دا مقام بھی من دیا، نبی نال محبت دعوے بھی کر دیا، پھر بھی بھائی نال دشمنی ہے، محلے دار نال دشمنی ہے، اپنے پڑوسی نال دشمنی ہے۔ وجہ کی ہے جناب والا چھوٹیاں چھوٹیاں گلاں دوستا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ نے دے بڑیاں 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 گلاں برداشت کیتیاں۔ حضور علیہ السلام دے مقدس مطہر دے منور وجود تے جنہاں نے گندیاں اوجڑیاں سٹیاں، حضور نے انہاں نوں بھی معاف کر دیتا۔ جنہاں نے میرے آقا دے گھر دے اندر پٹکے پا کے بل دیتے نے، حضور نے انہاں نوں بھی معاف کر دیتا۔ جنہاں نے میرے نبی نوں پتھر مارے نے، حضور نے انہاں نوں بھی معاف کر دیتا۔ جنہاں نے میرے نبی دے راہ دے اندر کنڈے بچھائے نے، حضور نے انہاں نوں بھی معاف کر دیتا۔ دوستا ذرا سوچ تے صحیح نا، تو تے میں کتنا نبی دی گل مندے پیاں، اس نبی دی اس تعلیم دا کتنا اثر لیندے پیاں۔ اگر یہ چیزاں تیرے میرے اندر موجود نے، خدا دی قسم پھر سوچیا کر کیا تیرے میرے دعوے دے نال بیڑے پار ہو جان گے؟ نہیں نہیں دوستا، انہاں گلاں تے چل، او کم کر جڑے سونے نبی نے کیتے نے، جڑے سونے نبی نے دسے نے۔ میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ جس ویلے دنیا تے تشریف لے کے آئے، عورت دی کوئی حیثیت نہیں، عورت نوں بندہ کوئی نہیں سمجھدا۔ جناب والا دھکے مار دے سن، چاہے ماں ہے، چاہے بیٹی ہے، چاہے بیوی ہے، پر میرے آقا نے آ کے عورت دا بھی مقام دسیا، میرے آقا نے آ کے ماں دی عزت دسیے، میرے آقا نے آ کے بیٹیاں دی محبت سکھائیے، میرے آقا نے آ کے بہناں دا حق دسیا ہے۔ یہ ساریاں گلاں ساڈے نبی نے سمجھائیاں نے۔ دوستو آج تسی تے میں بھی صرف انہاں گلاں تے خوش ہوندے ہاں۔ پیارے پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دی صورت دی گل ہوئے، آپ دے شان دی گل ہوئے، دو چار شعر پڑھ کے میں بھی تر جاواں، تساں بھی واہ واہ کر کے چلے جاؤ، لیکن دوستا ادو تک گل نہیں بڑھنی جدو تک سونے نبی دی تعلیمات تے عمل نہیں ہوئے گا۔ دوستا اج دے پروگرام دے اندر ایو دعوت فکر دے رہا ہاں۔ آج کل چونکہ ربیع الاول دی وجہ نال گلے دیاں گراریاں ہیں بند، تے بس سینے دے زور تے جڑیاں چار گلاں ہو سکیاں، لیکن دعوت فکر ہے دوستو کہ اللہ نے سانو بڑی شان والا نبی عطا فرمایا، اور اس شان والے نبی دی تعلیمات، اس شان والے نبی دا درس،
وہ بھی بڑی شان والا ہے، بڑے مقام والا ہے۔ سونے نبی دنیا تے تشریف لے کے آئے، لوکی ماما نو ماما نہیں سمجھ دے، دھکے مار دے ہوں دے سن، باپ دی مرن تو بعد آدھے سن یہ بھی باپ دی وراثت ہے، اونے نال بھی وہ حال کر دے سن جدا انسان سوچ بھی نہیں سکتا۔ میرے قابل احترام دوستو، میرے آقا تشریف لے کے آئے، آپ نے آ کے ماما دا مقام دسیا، آپ نے آ کے ماما دی عزت سمجھائیے، میرے آقا نے ماں دا احترام دسیا۔ خود سونے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ظہر دی نماز پڑھا رہے ہیں، جناب والا دوران نماز میرے پاک پیغمبر نے 2 رکعتاں نماز دیاں پڑھ لیاں، 2 رکعتاں تو بعد میرے آقا دی آنکھاں دے وچوں آنسو شروع ہو گئے نے، حضور رون لگ گئے نے، پیارے پیغمبر دی آنکھاں دے وچوں اتھرو آنے لگ گئے نے۔ صحابہ نے محسوس کیتا سونے نبی روندے پے نے، بڑا اوکھا کر کے پیارے پیغمبر نے 4 رکعتاں پوریاں فرمائیاں اور روندیاں روندیاں میرے آقا نے نماز پوری فرمائی ہے۔ بس نماز پوری ہوئی ہے، حضور دی ہچکی بن گئی ہے، میرے آقا بڑے زاروں قطار رون لگ گئے نے۔ صحابہ نے تھوڑی دیر تو بعد پوچھیا، شان والیا، عظمت والیا، مقام تے مرتبے والیا، سونیا محبوبہ، وجہ کیے اج روندے کیوں پے ہو؟ آمنہ دے نال اج نماز دے اندر رونا آ گیا ہے، اور نماز تو بعد روندے روندے آپ دی ہچکی بن گئی ہے۔ آپ نے فرمایا، او میرے صحابہ، اج مینوں اپنی اماں آمنہ دی یاد آ گئی ہے، مینوں اپنی ماں یاد آ گئی ہے، مینوں اپنی اماں یاد آ گئی ہے۔ حضور نے فرمایا، ہائے کاش اج میری اماں آمنہ ہو گیا، جس ویلے میں دنیا تے آیا سا میری اماں مینوں ویکھ کے خوش بھی ہوندیاں سن تے پریشان بھی سن کہ اللہ ایڈا شان والا بیٹا عطا کیتا ہی، پر میرا بچہ یتیم ہے، اے کاش میری اماں آمنہ ہو گیا، میری ماں ویکھیا اللہ نے اس آمنہ دے بیٹے کو کیسی عظمتاں عطا فرمائیاں نے، اللہ نے اس آمنہ دے پتر کو کیسی شاناں عطا فرمائیاں نے۔ تے حضور روندے روندے فرما دے نے، اے میرے صحابہ، اج میری اماں ہو گیا، مینوں حجرے دی کھڑکی چوں آواز دے ویا، بیٹا محمد، میں لبیک آخدیا ہویا، میں نماز توڑ دے وہاں تے جا کے اپنی اماں دا حکم سنا، میں نماز چھوڑ دے وہاں جا کے پوچھا، دس میری اماں کی آخدی۔ علماء نے لکھیا ہے دوستا، آج بھی اگر تو نماز پڑھتا ہوئے فرائض دے متعلق مسئلہ ہو رہے، فرمایا تیری ماں نے یا تیرے باپ نے اگر آواز ماری ہے اور تینوں پتہ ہے کہ میرے ماں تے باپ دی گل سنن والا ہور کوئی نہیں، ماں تے باپ بیمار نے، بڑھاپے دے اندر نے، معذور نے، تینوں پتہ ہے میرے ماں تے باپ نو کوئی تکلیف ہونی ہے، اس واسطے آواز ماری نے۔ فرمایا اگر ہور بندہ کوئی نہیں، توڑ دے اپنی نماز، چھوڑ دے نماز اور جا کے ماں دی گل سن، چھوڑ دے نماز جا کے اپنے ابے دی گل سن، انہاں دا حکم من کے پھر آ کے اپنی نماز پڑھ لے۔ فرمایا تیرا رب نہیں پکڑے گا، اور اگر نفل نماز پڑھ رہے ہیں، نفلہ دے دوران اگر تیری ماں دی آواز آ گئی ہے، تیرے ابے دی آواز آ گئی ہے، انہاں تے مشد مارے آئے، فرمایا جلدی نال توڑ دے نماز، نہ سوچ اے گل بھی کوئی اور ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ فرمایا تیرے نفل باغ دے اندر نے تیری ماں تے تیرے ابے دا حکم رب نے پہلے بنایا ہے۔ اے سانا سارے نبی نے دسی، ایک کام سارے نبی نے دسے نے۔
حضور علیہ السلام آپ نے سکھایا ان الجنت تحت اقدام الامہات، اللہ نے جنت ماں دے پیراں تلے بسائیے۔ میرے قابل احترام دوستا، اج دا نوجوان دعویٰ کردا ہے محبت رسول دا، دعویٰ کردا ہے عشق رسول دا، لیکن جس ویلے ماں دی گل آئے ماں دے سامنے بدتمیزیاں کردا ہے، ماں دے سامنے اچھا بولدا ہے اور ماں دے سامنے آکڑ خانیاں کردا ہے۔ سن میرے نوجوان، اس ماں دی آہ نکل گئی، اللہ دی قسم تیری دنیا بھی برباد ہو جاسی، تیری آخرت بھی برباد ہو جاسی۔ اگر اپنے آپ کو بربادیاں تو بچانا چاہنا ہے، اس ماں دا خدمت گزار بن جا۔ اور باپ دا مقام میرے آقا نے کی سمجھایا، حضور نے فرمایا میرے امتیا خیال کریں جس ویلے تیرا باپ گواون والا تو کہ کم دا نہیں، تیرے باپ نے تیریاں پرورشاں کیتیاں نے، تیرا خیال کیتا ہے، تیریاں ضرورتاں پوریاں کیتیاں نے، تیری جوتی تے کپڑے دا خیال کیتا ہے، جیڑی شے تو منگی ہے انہیں سارا دن مزدوریاں کر کے اپنی کنڈ ساڑ کے انہیں تیریاں ضرورتاں پوریاں کیتیاں۔ اور آج اگر تیرا باپ بڑھاپے دے اندر آگی آئے اور تو جوانی دے عالم دے اندر ہے، آج تو آہدہ ہے ابا تو میرے واسطے کی کیتا ہے، ابا تیرا کلا کمال ہے۔ فرمایا یاد رکھی ہوئی نوجوانا، اگر اس چنٹی داڑھی والے ابے دی آہ نکل گئی، اللہ دی قسم زندگی برباد ہو جاسیا، تیرے سکون ختم ہو جاسے۔ اس واسطے فرمایا سبے دی آہ نہ نکلن دینی، اس ابے نو خوش کری۔ میرے آقا نے فرمایا تیرا گھر تیرا باپ تیرے مال دے وچوں کوئی شے لان لگ پڑے، فرمایا اے نہ آکھی ابا میں بڑا اوکھا کمایا ہے، فرمایا تیرے ابے کدائی تینوں نہیں آکھیا اور میرے پترا میں تیرے واسطے بڑا اوکھا کما رہا ہاں، اوکھا ہویا یا سوکھا ہویا، دھوپ برداشت کی تھی یا گرمی برداشت کی تھی، راتاں دے جگراتے برداشت کی تھے، سب تیرے واسطے کی تھے۔ اور فرمایا آج اگر تم جوانے اپنے باپ دا خیال کریں، انتا مالک لابوکا، فرمایا تو ہی باپ دا ہے، تیرا سارا مال بھی رب نے تیرے باپ دا بڑا چھوڑے آئے۔ اس واسطے فرمایا خیال کری ماں تے باپ دے نال کدائیں بھی بدتمیزی۔ میرے قابل احترام دوستو، میرے آقا امام الانبیاء سید القونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ نے بہنا دا حق سمجھایا، شان والے نبی دنیا تے تشریف لے کے آئے نے، آپ دی سکی بہن کوئی نہیں، لیکن حضرت حلیمہ دی بیٹی ہے، اودا نام ہے شیمہ، اے شیمہ اوے میرے آقا جس ویلے حضرت حلیمہ دے گھر سن، حضرت حلیمہ دا دودھ پیندے سن، تے میرے آقا دیئے رضائی بہن حضور نو چاہ کے سینے دے نال لا کے لوڑیاں دن دی ہوندی سی، میرے آقا نو کھلان دی سی، میرے آقا نو نال لے کے بکریاں چران دی ہوندی سی۔ اے شیمہ میرے نبی دی بہن لگی ہے، اس شیمہ نے بھی حلیمہ دا دودھ پیتا اور میرے آقا نے بھی حلیمہ دا دودھ پیتا، میرے آقا کی رضائی بہنے جناب والا ایک موقع دے صحابہ دے کلوں گرفتار ہو کے آ گئی ہے، اور جس میں گرفتار ہو کے مکے دے اندر پہنچیے، مدینے دے اندر پہنچیے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ لے کے آئے نے، جناب والا اے صحابہ نواہ دیئے او نبی دے غلاموں، سونے نبی دے پروانے ہو، ذرا جاؤ نا جا کے اپنے نبی نو دسو شان والے آج تیری بہن گرفتار ہو کے آ گئی ہے، آج تیری بہن قیدی بن کے آ گئی ہے۔ جس ویلے اے پیغام میرے پاک نبی کو
پہنچیا سونیا انہاں قیدیاں دے اندر ایک عورت ہے جیڑی آہدی ہے میں محمد کریم دی بہن لگدیاں میں محمد کریم دی بہن جا کے دسو شان والے اج قیدیاں دے اندر تیری بہن بھی قیدی بن کے آئی ہے میرے آقا نے جس ویلے گل سنی ہے حضور نے جتیاں بھی نہیں پائیاں میرے رحمت والے نبی دوڑ دے آئے نے آپ نے دیکھیا شیما قیدیاں دے اندر حضور نے فرمایا بی بی تو آہدی میں محمد کریم دی بہن ذرا دس دے صحیح نا تو کیویں میری بہن لگ دی ہے تے شیما رو کے کہنے لگی وے شان والے وے عظمت والے مقام تے مرتبے والے سونی صورت والے میں تیری وہ بہن جنہیں بچپن دے اندر تینوں سینے لا کے کھڑایا ہے تینوں ہتھاں تے چاہ کے لوریاں دتیاں نے میرا نام شیما ہے میں حلیمہ دی بیٹیاں حضور نے گل سنیے رحمت والے نبی دیاں آنکھاں دے وچوں آنسو آ گئے میرے آقا نے اپنی مزمل والی چادر اپنی بہن دے سر تے دے دیتی ہے حضور نے فرمایا میرے صحابیوں جلدی کھولو میری بہن نو حضور علیہ الصلوۃ والسلام اپنی بہن نو نال لے کے اپنے گھر دے اندر تشریف لے کے گئے حضور نے خدمت فرمائی ہے میرے رحمت والے نبی نے فرمایا میرے صحابہ جی جی یا رسول اللہ یہ جتنے بھی قیدی میری بہن نال آئے نے اج میں اپنی بہن دی عزت کر کے نہ سارے قیدیاں نو آزاد کر رہا ہوں فرمایا میری بہن دا حق ہے میری بہن اے نہ آکھے میں بھائی دے دروازے تے گئی ہاں تے میرے بھائی نے مینوں مایوس کر دیتا ہے میرے قابل احترام دوستان آج اگر بہن اپنا حق منگے بہنا کے میرا جس باپ دی تو اولاد ہے اس باپ دی میں اولاد ہوں جس ماں دا دودھ تو پیتا ہے اس ماں دا دودھ میں پیتا ہے تے بھائی صاحب کی آہدے نے حاجی صاحب بھی ہیں نمازی صاحب بھی ہیں جناب والا تہجد گزار بھی ہیں سارے سب پورے نے لیکن بھائی صاحب کی آہدے نے بہنے اگر حق دی گل کرے سے اپنی جائیداد کا مطالبہ کرے سے بلکہ میرا منہ نہ دیکھی میرے جنازے دی چار پائی تے بھی نامی ایسے بھائی دا کی ہوئے گا میرے قابل احترام دوستو اے دنیا دی زندگی عارضی زندگی ہے فانی زندگی ہے آج دا مسلمان کلمہ نبی دا پڑھدا ہے اس نبی نے بہنا دا حق دسیا ہے تے آج دا مسلمان بہنا دے حق ماری ودائے بہن بھی بیچاری کمزور ہو گیا دیئے اگر میں مطالبہ کر لیا اگر میں بھائی نو آکھیا بھائی میری زمین دے جا تو پھر بھائی نے ساری زندگی بولنا کوئی نہیں وہ سارے ارمان اپنے سینے دے اندر لے کے آدھیوں میرے ویر میں اپنا حق تینوں معاف کر دیتا ہے آخدی ہے کہ نہیں آدھی لیکن یقین کر اے گل کرن نال خدا تینوں معاف نہ کرے سی اگر کوئی بہن دا حق ماری ودا ہے فرمایا بہن نے مجبوری دے نال اگر اس گل تو ڈر کے کہ اگر میں بھائی کو حق منگیا تو میرے بھائی نے ساری زندگی واسطے میرے گھروں پہ دخل کر دینا ہے وادی میرا میں زمین نہیں لیندی میں اپنا حق نہیں لیندی معاف کر دیا لیکن ذرا دیکھتے صحیح نا نبی دا کلمہ پڑھن والے نبی دا نام لین والے اے بہن نو اپنے بھائی تے کیڑا مانے میری زمین روے یا نہ روے میرے بھائی دا دروازہ نہ چھٹے میرا حق ملے یا نہ ملے میرے بھائی دیاں محبتاں میرے تو جدا نہ ہوئیں لیکن بھائیا اگر تو خدا دا خوف نہ کرے سے میں اپنے بچیاں دے خاطر میں اپنے پتران دی خاطر اگر اپنی بہن دا حق مار لے سا کتنے دن میں زندگی دے اندر کھا لے سا بلا کر جس ویلے قبر دے اندر بننا ہے اللہ دی قسم نہ پتر نال ویسے نہ اے زمین نال ویسی نہ تیرے مربے تے جاگیر نال ویسے کلی جان ہونی ہے اور اپنے عملات فیصلے ہونے نے میرے قابل احترام بزرگوں تے دوستوں
دسو پھر میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ نے دھیاں دا حق دسیا میرے رحمت والے نبی نے اتنا سمجھایا میرے امتیا اگر تو باہروں آیا ہے تیرے ہاتھ دے اندر کچھ ہے تو باہروں لے کے آیا ہے بازار تیرا دل کیتا میں بچیاں واسطے شہ لے کے جاواں فرمایا جس ویلے اپنے گھر داخل ہویا ہے پہلے اپنے دھی دے ہاتھ رکھے بعد دے اندر اپنے پتر دے ہاتھ رکھے تیری دھی دے دل دے اندر کدا یہ گل نہ آوے میرے اگے نے میرے بھائی نو میرے تے ترجیحاں دتیاں نے فرمایا خیال کریم اللہ نے محمد کریم نو 4 بیٹیاں عطا فرمائیاں نے کتنیاں بیٹیاں 4 بیٹیاں میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ دے آن تو پہلے لوگ بچیاں نو زندہ دفن کر دیں دے آن لیکن میرے آقا نے آکے لوگاں نو اس ظلم تو باہر کڑیا اس جرم تو باہر کڑیا ایک بندہ حضور دے کول آیا آکے کہنے لگا سونیا میں ایک بڑا بڑا جرم کیتا ہے اگر میں کلمہ پڑھا میرا جرم معاف ہو جائے گا حضور نے فرمایا ہاں اسلام دی وجہ نال کفر جیسا جرم بھی معاف ہے تو کیڑا جرم کیتا ہے شراب پیتی ہے آکھن لگا نہیں سونیا انہیں تو بڑا جرم کیتا ہے زنا کیتا ہے نہیں سونیا انہیں تو بڑا جرم کیتا ہے آپ ہی کہنے لگا سونیا جس ویلے میں یاد کرتا ہوں میرا دل میں آخدا ہے اللہ تے مجھے جرم کبھی معاف نہیں کرے گا حضور نے فرمایا کہ رو کے کہنے لگا سونیا کفر دا بھوت میرے دماغ تے سوار ہے جہالت دیاں تاریکیاں دے اندر ڈوبیا ہویا سا سونیا تواڈیاں گلاں نے سنیا اس تو پہلے میں اپنی بچی نوں لے کے گیا وا دفن کرن واسطے میں جنگل دے اندر لے کے گیا وا میں دعا کرنا شروع کیتا ہے میرے جناب والا پسینے آئے نے اور میری بچی اپنے دوپٹے دے پلو دے نال میرا پسینہ صاف کرن لگ گئی ہے میرے چہرے تے منڈی آئی ہے سونیا اپنے دوپٹے دے نال صاف کرن لگ گئی ہے تے مینوں دوپٹے دے پلو دے نال معصوم جے ہتھاں دے نال مینوں ہواواں دے کے کہندی ابا تینوں گرمی لگدی پئی ہے سونیا مینوں ہواواں دیندی پئی ہے تے میں اودے واسطے زمین دے اندر گڑا کھڑدا پیا وا کہ میں اس بچی نوں زمین دے اندر دفن کراں گا سونیا اودی کہے گا تے مینوں رحم تے ترس نہیں آیا جس ویلے میرا کھڈا پورا ہو گیا میں اودے والا سن پیا میں اس کھڈے دے اندر سٹ کے اودے سینے تے پتھر رکھیا میری بیٹی دیاں چیخاں نکل گئیاں نے رو کے کہندی ہے ابا مینوں اے ظلم نہ کر ابا مینوں کھوا نہیں سکدا پیوا نہیں سکدا جنگل دے اندر چھوڑ دے جنگل دے درندے کھا جان اے منظور ہے لیکن اپنے ہتھاں دے نال تے ظلم نہ کر پر سونیا میں تے کفر دے اندر ڈبیا ہویا سا مینوں کوئی پتہ نہیں لگیا مینوں رحم نہیں آیا میں اپنی بچی نوں زندہ دفن کر دیتا تے اس بچی دیاں چیخاں اج راتی مینوں سون نہیں دیندیاں میں جس ویلے سوچدا ہاں میں آتا اللہ میرا جرم معاف نہیں کرے گا حضور دیاں اکھاں دے وچوں آنسو آ رہے نے رحمت والے نبی رو رہے نے آپ نے فرمایا چونکہ اے جرم تو کفر دے اندر کیتا اور کفر دے اندر جیڑا جرم ہویا کلمہ پڑھن دی وجہ نال اللہ نے وہ جرم معاف کر دیتا اس واسطے تیرا جرم بھی معاف ہے لیکن میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ منبر تے تشریف لے گئے نے آپ نے اپنے سارے صحابہ نو جمع فرمایا اپنے صحابہ نو جمع فرما کے حضور نے اعلان فرمایا میرے صحابیوں جی سنیا فرمایا میں اعلان کرنا چاہنا ہوں میرے جس امتی نو اللہ نے ایک بیٹی عطا فرمائی
2 بیٹیاں عطا فرمائیاں، 3 بیٹیاں عطا فرمائیاں، 4-5 بیٹیاں عطا فرمائیاں، جتنیاں بھی بیٹیاں دیتیاں رب نے انہیں اللہ دی طرفوں ایک نعمت سمجھ کے، اللہ دی رحمت سمجھ کے انہاں بچیاں کو قبول کر لیا کہ رب دی عطا ہے، میرے رب نے عطا کی دیاں نے، خوشی دے نال قبول کر لیاں۔ پھر انہاں بچیاں کو دین سکھایا، اللہ رسول دی پہچان کرائیے۔ جس ویلے بچیاں جوان ہو گئیاں، اچھی جگہ تے انہاں دا نکاح کر کے انہاں نو اپنے گھر دے اندر آباد کر دیتا۔ رحمت والے نبی نے فرمایا او میرے صحابہ، کل جڑے ویلے قیامت دا دن ہوئے گا، اللہ دی طرفوں فیصلے ہو رہے ہوں گے، فرمایا جس میرے امتی نے اپنیاں بچیاں دا خیال کیتا، جس ویلے میں جنت جاواں گا اپنے اس امتی دی مونگلی نپ کے انہوں نال جنت دے اندر لے کے جاواں گا۔ ایک گلاں سنے نبی نے دسیاں۔ میرے قابل احترام دوستو، اج دا مسلمان بہن دا حق مار کے آدھا میں تا کلمہ نبی دا پڑھیا جنت ویسا، دھی دا حق مار کے آدھا کوئی گل نہیں یار کلمہ پڑھیا میں جنت ویسا، لیکن تھمے والی دے غیور دوستا، جنت کوئی تھوڑی میری مل خرید جاگیر نہیں، اے اس بندے کو ملنی ہے جڑا بندہ دنیا دے اندر اللہ اور دے رسول دی گھر من کے چلسی، اللہ دے حکم من کے چلسی، رسول اللہ دی تعلیمات تے چلسی۔ میرے قابل احترام دوستو، یہ خرابیاں نے معاشرے دے اندر، انہاں خرابیاں دی وجہ تو بھائی بھائی دا دشمن ہے، محلے دار دا دشمن ہے، رشتہ دار دا دشمن ہے۔ اگر یہ خرابیاں سارے وچ نکل جاویں، معاشرے دے اندر امن آ جائے گا کہ نہیں آئے گا؟ اور دوستو سادہ ایمان ہے، عقیدہ تے نظریہ ہے، سارے امن اللہ نے سارے نبی دے قدماں دے اندر رکھے ہیں۔ جیڑا بندہ صحیح معنی دے اندر اپنے نبی دا غلام بنوے سی، اللہ دی قسم اللہ انہوں امن والی زندگی، سکون والی زندگی عطا فرما دے سی۔ سارے نبی دی زندگی اللہ نے سارے واسطے بہترین نمونہ بنا کے قرآن دے اندر اعلان فرمایا، قیامت تک آنے والے لوگوں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ نے تمہارے نبی دی زندگی تمہارے واسطے بہترین نمونہ بنائیے۔ نمونے دا کی معنی؟ جنہیاں گلاں سنے نبی نے سکھائیاں انہاں تے عمل کرن والے بن جاؤ، اپنے اخلاق چنگے بناؤ، اپنا کردار چنگا بناؤ، تمہارے کردار کو نبی دی خوشبو آوے، تمہارے اعمال کو سونے نبی دی خوشبو آوے۔ فرمایا جس ویلے انج اپنی زندگی بنے سو اللہ تمہاری دنیا بھی سکون والی بنا دے سی، آخرت بھی سکون والی بنا دے سی، اور مرن تو بعد جس ویلے قبر دے اندر بیسو اللہ تمہاری قبر کو جنت دا باغ بنا دے سی، اور اس قبر دے اندر اللہ تمہیں سونے مصطفیٰ کریم دیا زیادہ نصیب فرما دے سی، اور روز محشر حضور دے جھنڈے تلے اللہ تمہیں جگہ عطا کر کے اس نبی دے ہتھوں تمہیں ایسا جام پہ رسی پھر کدائیں تمہیں پیاس نہ لگ سی۔ فرمایا اگر یہ ساریاں کامیابیاں چاہتے ہو آؤ نبی دے در تے آ جاؤ، نبی دی گل منن والے بن جاؤ، فرمایا اللہ دنیا آخرت اچھی بنا دے سی۔ دعا ہے رب کائنات تمہیں میں صحیح معنیٰ دے اندر اپنے نبی دا غلام بنائے، اللہ سا ساریاں نو پاک پیغمبر دے سونے طریقیاں دے ہوتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ دوستو زندگی باقی، ملاقات باقی، جنہی اگلہ میں کی دیا اللہ تعالیٰ میں عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔